شعر اک میں 3 دن پہلے اپلوڈ کیتا ہی۔ ذوالقرنین رانجھا صاحب، تہانوں پتہ ہے کہ ساڈے وسیب دے بڑے گڑھے ہوئے بندے نیں۔ بے شک پیشہ اوہناں دا ایڈووکیٹ ہے، لیکن جیہڑے گڑھے ہوئے بندے ہوندے نا، اوہ پڑھے ہوئے توں ڈھیر کسرے ہوندے نیں۔ اوہناں نے کمنٹ کیتا ہے کہ ایہہ راٹھ شعر ہے۔ تے اوہناں دی آہی کہ اوہناں نوں دوبارہ ایہہ شعر آ کے سنایا جاوے۔ میں رانجھا صاحب واسطے سپیشل ایہہ شعر پڑھدا پیاں، باقی دوست وی سن لو۔ میرا اپنا شعر ہے تے نالے میرا نصب العین وی ہے، زندگی دا جیہڑا میری ترتیب ہے کہ زندگی گزارن دی، اس دا اک تہانوں واقعہ ہے کہ کہیں توں یاری ٹھگ نہیں رکھی، کہیں توں یاری ٹھگ نہیں رکھی، منگ وی چلھ توں اگ نہیں رکھی، منگ وی چلھ توں اگ نہیں رکھی، اپنی بال کے سیکدا پھرداں، ایویں سر تے پگ نہیں رکھی۔ اپنی بال کے سیکدا پھرداں، ایویں سر تے پگ نہیں رکھی۔ رانجھا صاحب، تہاڈیاں محبتاں، تسی شعر پسند کیتا ہے، تسی ناں دتا ہے کہ راٹھ شعر ہے، تہانوں کیہو جیہا لگا ہے، ایہہ کمنٹ دسیا جی۔ بہت شکریہ جی۔